میں کتاب پڑھے حضرت عطا بن یسار رضی اللہ تعالی عنہ تابعی نے تابعی وہ ہوندا جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوئے آپ فرماتے ہیں میں ایک گاؤں وچ گیا جس گھر میں قیام کیتا اس گھر دے نال ہی ایک قبر سی تے ایک ککھاں دی چھوٹی جی کلی ہے اس قبر وچ ہر روز نماز عصر تو بعد کھوتے دے گدے دے بولن دی آواز آندی ہے گدے دے ہنکن دی آواز آندی ہے ہر روز عصر دی نماز تو بعد لوگ گھبرا جاندے اس آواز نو سن کے آپ فرماتے ہیں میں لوگوں نے پوچھے قبر کی دیئے تے بولنا کون ہے لوگوں نے آکھیا آدھنوں میں لا کے لے کے آئیے آپ فرماتے ہیں میں بیکھا اس ککھاں دی کلی چک وڈیری جی مائی ہے میں مائی نو پوچھا ماں جی اے قبر کے دیئے تے ماں رو کے کہہ لگی میں تتڑی دے پتر دی قبر ہے اب میں بد نصیب دے پتر دی قبر ہے عرض کیتی اماں جی نے گناہ کھڑا کیتا اپنے دل دے کنہ نل سوڑے آجے مائی کہنے لگی پتر تے میرا سی پر شرابی سی روز شراب پی کے آؤں سی تے میں منع کر دی سا تے شراب دے نشے چ مینوں کہندا سی تو کی ہر ویلے گدے وانگو بول دی رہنی ہے کی ہر ویلے گدے وانگو تے کھوتے وانگو بول دی رہنی ہے مائی رو کے کہنے لگی جس دن دا مر گئے ہر روز اسے ویلے انہیں دی قبر جو کھوتے دے بولن دی آواز آؤں دی جس ویلے مینوں کہندا سی کہ مائی تو کی کھوتے وانگو بول دی رہنی ہے اپنی ماواں نال بولیا مٹھیا بولیا کرو صبح اٹھیا کرو تے کم تے جاون تو پہلے جتھے اپنے بچیاں نو مل دے اپنی ماں نو بھی مل کے جایا کرو عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے میں بے شک مگروں لذت دین دی بات دناواں والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماوا والی نہیں لبدی دنیا اندر الفت ماوا ایتے پوچھو نکلو جنہ دی ماواں ٹر جاندیاں نے اپنی ماواں دا ادب کرو یہ چاندے ہو کل تو ہڈی اولاد تو ہڈا ادب کرے احترام کرے